میں اپنے بھائی جناب اسامہ کھوکھر صاحب دا بہت شکر گزار ہاں کہ اوہناں نے اینی اچھی محفل سجائی اور سانوں بلایا اور سانوں آئے نوں عزت دتی۔ میں اوہناں توں تہہ دل توں مشکور ہاں۔ رہی گل کہ اگے میرے بھائی کہہ رہے سن کہ پیپلز پارٹی چ دوبارہ آئے، میری نظر دے وچ تے دوبارہ آن والی گل کوئی نہیں۔ اسیں ہن وی آئے تے اسیں آ کے اپنے بزرگاں دا ناں پڑھیا اور اسیں ناں پڑھدیاں نال تن رنگا جھنڈا دیکھیا اور یقین منو کہ دل نوں بڑی خوشی ہوئی۔ یونس کھوکھر صاحب جیہڑے کہ بڑی اچھی شخصیت دے مالک سن اور اوہناں نے اپنا جیہڑا وے جنا ٹائم ہے اوہ پاکستان پیپلز پارٹی واسطے موقوف کیتا۔ جدوں اوہ سٹی دے ایڈیشنل جنرل سیکرٹری سن، والد صاحب میرے اودوں وی پاکستان پیپلز پارٹی دے عہدیدار سن اور میں ایہہ سمجھنا کہ اسامہ خود وی اک فاؤنڈر ممبر ہے پاکستان پیپلز پارٹی دا۔ میں اوہناں نوں مبارکباد پیش کراں گا اچھی محفل لگان تے، اور ایس خراب موسم دے وچ وی میرے بھائی سارے بیٹھے نیں اور اوہناں نے سانوں آیاں نوں عزت بخشی ہے۔ میں اوہناں دا تہہ دل توں مشکور ہاں۔ جس طرح کہ میرے بھائیاں نے بیان کیتا کہ 14 اگست دے حوالے نال کہ 14 اگست دا دن اور پاکستان حاصل کرن والا دن، اسیں بڑی محنت تے مشقت تے بڑیاں جاناں دے نذرانے دے کے اسیں ایہنوں حاصل کیتا ہے، جیہدے وچ مین کردار میری ماواں بھیناں دا وی ہے، اور جنہاں نے اپنے بچیاں نوں کھویا، اپنے والد نوں کھویا، اپنے شوہر نوں کھویا، اپنی جاناں دے وی نذرانے پیش کیتے۔ اسیں اوہناں سب واسطے دعا گو ہاں کہ اللہ میاں اوہناں دے درجات بلند کرے اور اللہ میاں اوہناں نوں جنت فردوس دی جگہ عطا فرمائے۔ رہی گل کہ پاکستان پیپلز پارٹی دے کردار دی، اوہ ایہہ ضروری نہیں کہ میں کوئی صدر ہاں پیپلز پارٹی دا تے میں اوہ بیان کراں، لیکن ایہہ حقیقت تے مبنی گل ہے کہ قائد اعظم دا نظریہ لے کے علامہ اقبال دی سوچ نوں اگے ودھاندے ہویاں اوہ واحد لیڈر ذوالفقار علی بھٹو شہید سی، جنہے ایہنوں نظریے نوں ودھاندیاں ایہنے پاکستان دے ناں روشن کرن وچ کوشش کیتی، جیہدے وچ تہانوں پتہ ہوئے گا کہ پہلی اسلامی کانفرنس وی، بین الاقوامی جیہڑی کانفرنس سی، اوہ شہید بھٹو صاحب نے منعقد کیتی اور اوہناں نے بین الاقوامی جیہڑا بینکنگ سی، اوہ وی اوہناں اسلامی چاہیا کہ اسیں پاکستان دے وچ ہی پلیٹ فارم دے تے پاکستان دے ناں دے اتے رکھ کے تے ایہنوں اسیں شروع کریے، جیہدی وجہ توں جیہڑے غیر ملکی سن، اوہناں ایہہ چیز گوارا نہ کر سکے اور اوہناں نے ذوالفقار علی بھٹو شہید صاحب دی مخالفت شروع کر دتی۔ ایہدے وچ ایہہ وے کہ جدوں وی پاکستان پیپلز پارٹی آئی ہے، اوہنے غریب عوام نوں دیکھیا ہے اور غریب عوام نوں ریلیف دتی ہے۔ جس طرح کہ ساڈی پچھے گورنمنٹ گزری سی، محترمہ بینظیر بھٹو شہید صاحبہ نے، آصف علی زرداری صاحب نے، جیہڑا کہ غریب عوام نوں اور گورنمنٹ ملازمین نوں جیہڑا کہ تنخواہاں وچ اوہناں نے اضافہ کیتا۔ کوئی ایسی گورنمنٹ نہیں آئی جنہے 80% تنخواہاں ودھائیاں ہون سرکاری ملازمین دیاں۔ اور ساڈے جیہڑے پروگرام نیں، جیویں بینظیر انکم سپورٹ دی مد وچ پروگرام ہے، جیہڑا کہ ہن تک ساڈا پروگرام ہے، جاری ہے۔ اگر میں ایتھے وی اعلان کراں گا کہ کسے عورت، جیہڑی غریب عورت ہے، تسیں اوہدی انٹری کرانا چاہندے ہو تے میں تہاڈا بھائی حاضر ہے، تسیں مینوں اپنا اوہدے ناں پٹ اپ کریا جے، میں خود جا کے بینظیر انکم سپورٹ دے پروگرام وچ اوہناں دا ناں انٹر کراواں گا۔ اور اسیں شروع توں پاکستان پیپلز پارٹی دے پلیٹ فارم تے چلے آ رہے ہاں۔ جس طرح میرے بھائی نے دسیا کہ میرے والد صاحب وی پیپلز پارٹی دے جیہڑے نیں کہ جی شروعات MNA رہے، MPA رہے۔ اوہ میں گل نوں ودھاندیاں گل کراں گا کہ میرے دادا جی میاں منظور صاحب وی MNA سن اور اوہناں نے فاطمہ جناح دے نال وی کم کیتا ہے۔ اور کہن دا مقصد ہے کہ لیکن جدوں بھٹو صاحب وجود وچ آئے، اوہناں نے جدوں جماعت وجود وچ ساڈی آئی، بھٹو صاحب نے جدوں بنیاد رکھی تے میرے دادا جان نے گوجرانوالہ دے وچوں اوہناں دے نال شانہ بشانہ ہو کے ٹرے، کیونکہ نظریہ جیہڑا سی اوہ ذوالفقار بھٹو شہید صاحب دا سی اپنے ملک نوں ناں نوں روشن کرن دا۔ اور ان شاء اللہ تعالیٰ اوہ نظریہ لے کے محترمہ بینظیر بھٹو صاحبہ ٹرے سن اور اوہی نظریہ لے کے بلاول بھٹو چیئرمین صاحب وی ساڈے ٹرے نیں۔ ان شاء اللہ اسیں امید رکھنے ہاں کہ عوامی جماعت دا عوامی لیڈر وزیر اعظم بنے گا تے پاکستان دا ناں روشن ہوئے گا۔ اسیں سب اپنے بھائی اکٹھے ہوئے ہاں اپنا 14 اگست نوں منان واسطے، تے میں تہانوں کہاں گا بلند آواز وچ نعرے دا جواب دیو، پاکستان، پاکستان۔ میں اپنے بھائی دا اسامہ کھوکھر دا جی شکر گزار ہاں اک اچھا پروگرام مینج کرن دے۔ السلام علیکم۔